اج کل دی ساڈی نوجوان نسل، انہاں واسطے میرا اج دا ایہہ بالخصوص جمعے دا پیغام ہے۔ ساڈی نوجوان نسل دی سوچ اور عمل وچ فرق ہے۔ اگر کوئی آدمی بڑا خواب تکدا ہے تو منع نہیں ہے، مگر بڑے خواب واسطے بڑے امتحانات دی تیاری رکھنی چاہیے۔ اگر آپ منزل بڑی چاہندے ہو تو امتحان کڑا ہوئے گا۔ آپ رتبہ اچا چاہندے ہو تو پیپر سخت ہون گے۔ ساڈے نوجوان بچے، سارے تے نہیں، پر زیادہ ایسے ہی نیں جیہڑے محنت نہیں کرنا چاہندے تے رتبہ وڈا لینا چاہندے۔ تو ایسے ہوندا نہیں، ایہہ قانون نہیں۔ قانون ایہہ وے کہ اوہ وڈا رتبہ دیندا ہے انہاں نوں جیہڑے محنت کرن، جنہاں نوں محنت دی عادت ہووے۔ وہ ہے نا شعر کہ فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں پڑتی ہے محنت زیادہ۔ بابا، تہانوں کم کرنا پوے گا، کڑے امتحان وچوں گزرنا پوے گا۔ امام غزالی فرماندے نیں کہ جتنی بڑی اللہ نے آزمائش لئی ہے، اتنا بڑا رتبہ دے گا۔ اگر آپ بڑا عہدہ چاہندے ہو تو آپ دی آزمائش وی بڑی ہووے گی۔ اب منڈے چاہندے نیں اسی سویے تے اپنی حویلی تے اکھ ساڈی یورپ وچ کھلے۔ نہیں تے اپنی حویلی تے مجھاں کول سویے راتی، صبح ساڈی اکھ یورپ وچ کھلے۔ تو بھائی صاحب، ایسا ہوندا نہیں۔ آپ نوں محنت درکار ہے۔ منزل دا تعین کرو، راستے دا انتخاب کرو اور محنت کرو۔ پھر نتیجہ اللہ تے چھڈ دیو، پھر دعا کردے رہو کہ میرے مالکا، میں محنت کر رہیا۔ اللہ تہاڈی محنت ضائع نہیں فرمائے گا۔ دیکھو بھائی، سمپل رول ہے، اگر آپ نے پیئن لگنا ہے، پیئن سمجھدے ہو؟ ایہہ سکول دا چپڑاسی، درجہ چہارم دا ملازم لگنا ہے، تو امتحان اوہدے مطابق ہووے گا۔ لیکن اگر آپ ڈی سی بننا چاہندے ہو، ڈپٹی کمشنر بننا چاہندے ہو، یا ڈی سی بننا چاہندے ہو، یا اے سی بننا چاہندے ہو، اسسٹنٹ کمشنر یا ڈپٹی کمشنر، تو بھائی پھر آپ نوں امتحان بڑا دینا پوے گا، ہے کہ نا؟ اگر آپ ڈنگر ڈاکٹر بننا چاہندے ہو، پیپر ہور۔ اگر آپ ایم بی بی ایس بننا چاہندے ہو تو پیپر ہور نیں۔ آپ ویلڈر بننا چاہندے ہو تو طریقہ ہور ہے۔ آپ میکینیکل انجینئر بننا چاہندے ہو تو بھائی صاحب پیپر ہور نیں۔ سو آپ نوں تعین کرن دا حق ہے کہ اسی فلاں بننا چاہنے ہاں، فلاں چیز بننا چاہنے ہاں، فلاں رتبے تے، فلاں مقام تے، فلاں منزل تے پہنچنا چاہنے ہاں، فلاں گول ہے ساڈا۔ آپ گول دا انتخاب کرو، ہدف دا انتخاب کرو، مگر اس توں بعد پھر اس ہدف نوں حاصل کرن واسطے مطلوبہ محنت کرو بھائی صاحب۔ اج کل دی نوجوان نسل آہندی سانوں ڈائریکٹ ملے۔ Full عیش آن ڈیڈ کیش۔ ابے دی کمائی تے اسی مزے کریے۔ ساڈے کول گڈی چنگی ہووے، ساڈے کول فون چنگا ہووے، ساڈی کریڈٹ کارڈ وچوں پیسے نہیں مکنے چاہیدے اور سانوں کمانے نہ پون۔ ایہہ کمان والا کم کوئی ہور کرے، اسی صرف ٹک ٹاک بنائیے تے نیٹ تے چاڑھیے کہ بھائی منڈا بڑا کمال دا۔ تو بھائی صاحب، آپ نے ثابت کیتا ہے کہ آپ ایک اچھے باپ دے نالائق بیٹے ہو۔ آپ نے ثابت کیتا ہے کہ آپ کوے ہو، شاہین نہیں۔ کیونکہ شاہین شکار کر کے کھاندا اے تے کوا اڈیکدا رہندا اے، وئی شاہین چھڈے تے ودھیا میں کھا لاں۔ بھاجی، تسی شاہین دا پسخوردہ کھا رہے ہو، تسی کوے ثابت ہوئے ہو، شاہین نہیں۔ تے مرد اوہی ہوندا اے جیہڑا شاہین صفت ہووے۔ ہاں جی۔ جیہڑا اپنے ابے دی کمائی تے عیش نہ کرے، بلکہ دیار عشق میں اپنا مقام پیدا کر، نئے زمانے نئی صبح و شام پیدا کر۔ محنت نہیں کردے منڈے بھائی۔ دیکھو، بڑے خواب دیکھنا ممنوع نہیں ہے، خواب دیکھنا ممنوع نہیں۔ میرے بچو، خواب دیکھو۔ مینوں تے اوہ بندہ پسند ہے جیہڑا خواب تکے۔ اوہ وی کوئی بندہ ہے جیہدا خواب ہی کوئی نہیں؟ اوہ کیہڑا نوجوان ہے جنہے خواب ہی نہیں تکے؟ اوہ ایب نارمل ہوئے گا۔ جوانی تے ہوندی خواباں والی۔ لیکن بھائیا، جیہڑا خواب تکیے ای، پھر اوہنوں حاصل کرن واسطے سر توڑ کوشش کر نا یار، توں پھر چپ کر کے بہہ ہی گیا۔ مطلب توں خواباں دی دنیا چ رہن والا خیال چودھری ہے، پریکٹیکل مین نہیں۔